یا الہ العالمین نے ذکر دی برکت دینا اللہ کلی بیماراں نو شفا عطا فرما یا اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما یا اللہ بے ہدایتاں نو ہدایت عطا فرما اللہ بے ایمانیاں نو ایمان دی دولت نصیب فرما یا اللہ بے نمازیاں نو 5 وقت دا با جماعت نمازی بنا اللہ قرآن پڑھنے دی اس سے عمل کرنے دی توفیق عطا فرما یا الہ العالمین بے روزگاراں نو روزگار عطا فرما اللہ تنگ دستیاں نو فراغ دس فرما یا اللہ بے اولادیاں نو نیک اولاد عطا فرما ملک رزاق صاحب واسطے دعا کرنی اللہ اپنے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے اس سونے سونے میلاد دا صدقہ یا اللہ کملی والے دی جس گھڑی دی آمد ہوئی اللہ اس گھڑی دا صدقہ اللہ جس ماں وال میرے آقا تشریف لے آئے اللہ اس اماں دا واسطہ یا اللہ جس شہر دے اندر ہی آئے اللہ اس شہر دیاں شاناں دا واسطہ یا اللہ جس شہر وچ میرے آقا نے ڈیرا لایا اللہ اس مدینے دیاں شاناں دا واسطہ یا اللہ بے اولاداں نو نیک اولاد عطا فرما اللہ اسا سنیا ہے قبر وچ سرکار نے تشریف لے آنا ہے یا اللہ جدوں اسی قبر وچ جائیے اللہ سانو اپنے آقا نو پہچانن والیاں نظراں عطا فرما چھڈی یا اللہ کل جدوں قیامت دا دن ہوے ساری کائنات دا حساب و کتاب ہوندا ہوے یا اللہ جدوں تیرے محبوب دی اس لاڈلی اس حضور دی عاشق امت دی واری آئے یا اللہ جویں دنیا تے ساڈے گناہاں تے پردے پوندا ہے یا اللہ پہلیاں امتاں جدوں کردیاں سن انہاں دے مٹھیاں تے انہاں دے گھراں دے دروازیاں تے لکھ دتا جاندا سی انہیں فلاں فلاں گناہ کیتا ہے پر مولا اسی کیڑا کیڑا گناہ نہیں کردے یا اللہ سامنے بھی کرنے اللہ چھپ کے بھی گناہ کرنے اللہ ایک گناہ میرا ماں پیو کے تے دیوے دیس نکالا پر لکھ گناہ میرا اللہ ویکھے لکھ گناہ میرا اللہ ویکھے تے پردے باون والا مولا کریم اسی گناہ کرنے لیکن اللہ تیریاں رحمتاں دیاں چادراں ساڈے گناہاں نو ڈھکی جاندیاں نے کدے تو ڈھکی جاندیاں نے مولا نے کی نہیں کیتی بے شک ہاں مجرم پر امتی یار دا سمجھ کے امتی یار دا سمجھ کے بری کر دے تینوں تیری مختاری دا واسطہ ہی